کردار اور دوسرا ہے عمر ابن سعد غلام کا کردار. اور چراغ ہدایت تو روشنی حاصل کر کے جنتی بڑھ گیا. اس نو امام نے چراغ ہدایت وکھاون دی کوشش بھی کیتی پھر بھی محروم رہ کے جہنمی بن گیا. شب عاشور کربلا زیارتگاہ موجود ہے مقام مذاکرہ. اس مقام دے اوتے کھڑ کے میرے امام فرمایا ہی یبن سعد اتق اللہ ولا تشارک فی دمی پسر سعد اللہ تو ڈر میرے قتل جات نہ پا. امام اپنے آپ نو قتل تو نہ بچا رہے اس نو جہنم تو بچا رہے. اس واسطے جو حسین اس عظیم نانے دا نواس ہے جہ طائف والے کو پتھر کھا کے بھی آدرات لے مسلح عبادت بچھا کے دعا منگی میرا اللہ میری گنہگار امت نو بخ دے. مولا جان دے نے نسل در نسل دشمن ہے پھر بھی جہنم تو بچا رہے چراغ ہدایت بکھا رہے. بدبخت آکھ لگا حسین اگر میں تن قتل نہ کرا میں گھر نہیں لبدا. بطول دل اقبال پتر فرمایا میرے قتل جات نہ پا وعدہ ہویا گھر تن حسین دیسی. آکھ لگا گھر تن لبو سی میرے بیوی بچیاں دے جان نو خطرہ. امام فرمایا انہاں دی جان دی بھی زبان نہ دینا. آکھن لگا تین قتل نہ کرا تے میں رزق تو کھاساں. امام فرمایا اے بھی وعدہ ہویا تین رزق دی خاطر او باغ دیسا جس وچ میوہ دار درخت میرے بابے علی دے ہتھاں دے لگے ہوئے اسے. آخر تے بدبخت آکھن لگا تین قتل نہ کرا رائے تے بسرے دی حکومت نہیں لبدی. میرے امام فرمایا تیری اپنی مرضی دی گل لے میں امام ہو کے تین خبر پہ دینا حکومت بڑی دور دی بات تیرے مقدر ایک رائے دی گندم دا ایک دانا بھی نہیں ہے. طرز کر کے آکھن لگا گندم نہیں تو میں جو کھا لے سا. بدبخت آئی ملعون آئی محروم رہ گیا ورنہ اکبر دے باب نانے دی امت دی ہدایت بڑی پیاری. آپ سوچنا اس ہدایت واسطے کتنا خرچہ کیتا سی. ماں تے نانے دا وسطہ شہر چھوڑے آس حج بیت اللہ چھوڑے آس دو محرم کربلا پہنچیا پھر روز عاشور جوانہ دیا لاشا ندانہ دیا لاشا صحابہ دیا قربانیاں. آپ ترے دنہ دا تسا بجدے گھوڑے تو لتھا بیٹھا تے نانے دی امت دی ہدایت تے نانے دا دین کیڑا پیارا اس وطیا دا بیٹھا. ان کانا دین و محمدن لم یستقم الا بقتلی فیا سیوف و خزینی. اگر نانے نے دین تا بچدے نے جو میں قتل ہوا تیروں تلواروں آسے پاسے نہ ڈرو میں غریب دا سینہ حاضر ہے. اللہ اکبر بڑی پیاری اس تو ہڑی تھی میری ہدایت. اس ہدایت واسطے کتنا خرچہ ہویا سی. پڑھن والا مظلوم دا خرچہ نہیں گن سکدا. تھوڑا جہا بیدار ہو کے چند سطر سنو. سنن والا مظلوم دا خرچہ نہیں گن سکدا. اور میں اکثر جملہ درانا اگر مظلوم دا خرچہ پوچھنے تو پوچھ دکھے پاسے علی ماں تو. جس نے متعلق شیخ الجامع بھی فرمایا جو حال بطول نو قبر وچ چین کوئی نہیں حال لئی پوچھ دی میرا اللہ کیڑا جرم میرے پتر تے دھیاں دا. جن پیاس بہو لگ دی ہے ان ترے دن دا تسا بجدے گھوڑے تو لائے.
جڑی بہو شرم والی آئی کہڑے جرم وچ گئی ہے بازار کہڑے جرم وچ گئی ہے دربار سوچے کر آزادار حسین دی محنت دا اندازہ لایا کیڑی پیاری اس ہدایا زینب و کلثوم جیسی بعفت بہن دا پردہ ہی قربان کر چھوڑیا سی اور یہ وجہ علماء فرمیندے ہیں 28 رجب جدا غریب وطن ٹرے آئی نا غریب نو دو درد کھا گئے ہیں ایک درد تے کھا گیا اس جو ماں تے نانے دی قبر پہ چھوڑیندا دوسرے غریب نو ایک گل رویندی آئی جو او بھینا نال پیا ویندی اس جڑیاں نانے دی قبر تے یاد رات نو ویندی اللہ اکبر ذاکری نہیں روایت لفظن جدا بی بی منجے نال نانے دے روزے تے آدھ رات نو بھاوے رات دا پردہ ہویا کان لیطفئ ذو القناديل علی اپنے موڈے تو ابا لا کے روزے دے چراغ بجا چھڑیندا جو کسے غیر محرم دی نگاہ میری اندھیاں دے قد تے نہ پوے شبیر روندا اس گل نو آ جڑیاں ایڈیاں پردے دار ہیں اللہ جانے بازار اچ کیویں ٹرسے ہیں اللہ اکبر میں ادا شاید سچیتا ہو سی میرے قتل تے گل مک ونجیا انہاں دا قدم باہر نہ آئے اللہ اکبر بیران بہن دی فکر کھا گئی آئی تے بہن بیران دی فکر کھا گئی آئی بہن دی کوشش آئی میرا بھرا بچ پوے سنی ودی آئی نانے کولی ماں کولو بھی پوری کوشش آئے میرا بھرا بچ پوے وطن چھوڑے آس مکے آئی بہو وڈی امن دی جا آئی اتھے کئی نران دیتا کربلا آئی تو آڈے تو پوچھ دا ایڈی جو کوشش کیتی آئے کیا بہن دا بھرا بچ گیا کہ سونے جملے کسی شاعر دے او دا امت تو ویر بچاون کیتے رہیے اولے بہن گلیں دی کدی شہر مدینہ کدی کعبہ کربل رہیے جائی تبدیل کریں دی اللہ اکبر تے ہویا کیا یادادار ڈٹھے ویر دے قاتل ہار جاتے بھاوے راہ رہی ہے بدلے دی جدا کربل قاتل ویڑ گئے رہی ہاتھ افسوس بلے دی اللہ کیڑی وڈی امن دی جائے مکہ احرام دی حالت جہاجی ہوئے نا تو چھوٹے تو چھوٹے جانور دا شکار کرنا بھی حرام ہے بسم اللہ بسم اللہ اللہ تھوڑی بات قبول کرے اللہ تھوڑی عقیدت محبت قبول کرے آزادار رون دے دل نے گری اوزاری دی راتی ہے نزادار ہو بہت درد آ غریب نو جو میری بہن دا پردہ بچ ونجے تے بہن نو فکر آئی میرا بھرا بچ پوے اتھے آ بنا لئی نے جڑی بہو وڈی امن دی جا آئی لیکن کیڑے ظالم لوگ ہیں احرام وچ نواس رسول نو قتل کرن واسطے تلواراں چھپا کے آ گئے سمجھ گیا علم امامت نال غریب جے حج پڑھا حرمت کعبہ نہیں بچدی رونی آئی اکھی نال اپنی بہنا دے کول آئے فرمائے دن اما دی جائیاں ہر کوئی پڑھ سکدا پر اس کوئی نہیں پڑھ سکدا شاید میں سمجھا نہیں سکیا اے حج دا موسم ہوئے نا تازہ حج دا موسم گزریا تے لوگ لکھا روپے لا کے ویندے این حج دا موقع ہوئے ہر کوئی طواف کعبہ کر رہے ہوئے تے ایک بندے نو کوئی حاج نہ پڑھن دے وے آپ دسو دے دل تے کی گزر سی اے میں عام حاج دی گل کیتی حسین عام حاج نہیں حسین منا دا عاشق سنت ابراہیمی دا پابند کئی کئی حاج کیتے سے پیدل
تے آج کئی مہینے دا مسلسل سفر کر کے بہن نال لے کے آیا کھڑا ہے ہر کوئی پڑھدا کھڑا اے رونی اکھی نال دا کھڑا اما دی جائیاں جے حج پڑھا حرمت کعبہ نہیں بچدی اللہ اکبر فرمائیں حرمت کعبہ بچنا اپنیاں بہن رونیاں نال لے کے ٹریا وے نا اللہ اکبر اور بڑے پیارے جملے غلاف کعبہ پکڑ کے آکھے اس کعبہ میرے دل تا چاہندا میں ساری زندگی تیرے سائے تلے گزار چھوڑا تن تعمیر کرن والے اسا تیری شان بناون والے اسا لیکن کعبہ کی کرا میرے خون دی چھیٹا تیرے غلاف تے آ گئیاں تیری حرمت پامال ہو سی اللہ اکبر چھوڑ دیتا ہے حج زادہ رہو غلاف کعبہ پکڑ گیا نہ کھڑے کعبہ میں حج چھوڑ کے ٹریا ویلا تیرے اندر بہت ساری نشانیاں جڑی منزل تے میں پیا ویلا اوتھے بہت ساری نشانیاں بن ویس اللہ فرمایا کعبہ تیرے اندر منا اے منا تا اے جو حاجی قربانیاں سے باگھرے فرمایا کعبہ تیری منا اے دازل حج نو میری بنسی دا محرم نو فرمایا کعبہ تیری منا تے میری منا اے جو بڑا فرق اے کیڑا فرق جڑیاں تیری منا دیاں قربانیاں ہو سے انہاں حاجی پانی پلا کے لایا سے تے جڑیاں میری منا دیاں قربانیاں ہو سے ایک دو نہیں پورے ترے دلاں دیاں تسیاں اللہ اکبر اگلا فرق سنے آزادار آدھا کھڑے کعبہ ہور بڑا فرق ہے کیڑا فرق جڑیاں تیری منا دیاں قربانیاں ہو سہلا زبا دے بعد انہاں دی تعظیم ہو سی تے جڑیاں میری منا دیاں قربانیاں ہو سہلا مارن دے بعد انہاں دیاں لاشاں تے گھوڑے او شمال دے گھوڑے جنوب بھجوے سہلا مشرق دے گھوڑے مغرب اجر و کمل اللہ غلاف کعبہ پکڑی گھڑے آدھا کھڑے کعبہ مجبوری ہے کیڑی مجبوری جے حج پڑھدا جنگ چھڑ ویسے تے تو امن دی جا نارا سے جے لاش میڑی تے او بھاج گھوڑے گئے تو قبلہ گا سنائی چلا رو رو کے پیادے جے بہن میری دل ہے چادر گئی جزاکم اللہ شرم نہ کرو تے تو ہار گئے لذیجا نارا سے مجبوری ہے متا خیمے سمیج او جلا چھوڑنے سلام دی راہ اللہ اکبر چھوڑ دیتا ہے ساج بسم اللہ جی بسم اللہ اللہ اکبر میں کوئی تھکدا تا نہیں پھر رو رو کے پیادے جے حج پڑھدا جنگ چھڑ ویسے تے تو امن دی جا نارا سے جے لاش میری تے او بھاج گھوڑے گئے تو قبلہ گا نارا سے تے رو رو کے پیادے چھوڑ دیتا ہے ساج بسم اللہ اللہ اکبر جے حج پڑھدا جنگ چھڑ ویسے تے تو امن دی جا نارا سے جے لاش میری دے او بھاج گھوڑ گئے تو قبلہ گا نارا سے ارمان کتنے شبیر نو تو
دیتے سان ان کیوں نہ قومت رسول دی طواف کریں دی جیڑا کعبہ آئی اپنی بھیڑا روندیاں لے کے ٹر پیا آٹھ نو ہاتھ چھوڑے دو محرم نو کربلا اے اج دو محرم دی رات میں موقع دا مسئلہ پیا پڑدا Allah